ایتھے بہہ کے اگ سیک رہی آں۔ اج ماشاءاللہ دادی جان دی چون نال طبیعت بہتر ہیگی پہلے نالوں۔ جناب میری 800 جی بیٹ۔ راجہ صاحب، ہے نا تیرے میاں دی کیا بات ہے۔ باقی ماشاءاللہ بریانی جیہڑی تیار ہو گئی، بڑی مزے۔ ختم پڑھ لئی، بعد چ۔ ختم پڑھ لین توں بعد چ۔ اگے توں بنائینا ہے کھانا نا۔ لنگر بھائی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال ہے ساڈے دیکھن والے تمام بہن بھائی دے؟ میں امید کرنا کہ ساڈے دیکھن والے تمام بہن بھائی بالکل ٹھیک ٹھاک ہون گے تے الحمدللہ جی اسی بالکل ٹھیک ٹھاک آں گے۔ طرح کہ کل والے ولاگ دے اندر دسیا گیا کہ ماشاءاللہ چاچو اعجاز ہوراں لے اسی جانا ہے، اوہناں نے کرنیاں نیں گی دیگاں تے اس توں پہلے امی جان ہوراں نے جانا سیگا دادی جان دی دوائی لون، لیکن چلنے آں نا، چل کے ویکھنے آں، اگر دیگاں پک گئی ہوئیاں، چاچو جان ہوراں نے لنگر تقسیم کرنا ہیگا، اوہ کروا کے فیر انشاءاللہ تعالیٰ امی ابو جان چلے جاون گے۔ اگر نہ دیگاں پکیاں تے فیر جا کے دادی جان دی پہلے دوائی لے آیا جی۔ ہاں، تے اودوں رات نوں ولاگ میں دسیا سیگا، ساڈی مچھلیاں واسطے تے بنایا سی نا چھوٹا جیہا فارم، اوہ بھائی جی سارا فیل ہو گیا، فلاپ ہو گیا، تھلے سوراخ ہو گیا، پانی سارا بیری۔ اصل تے ابو جان، ایہہ جیہڑا بیری دا تنا سی نا، اگے جیہڑا پرانا ساڈا گھر ہوندا سی، ایہہ تنا اتنا زیادہ اچا ہوندا سی، ایہدے تے ساڈے کول چڑھیا نہیں جاندا ہوندا آ گیا۔ تقریباً 9 فٹ نیچے۔ تقریباً 9-10 فٹ جیہڑا نا، جیہڑا تنا سیگا صرف ایہدا، اوہ نیچے ہیگا سی۔ ساڈے پرانے ولاگ جا کے دیکھو، بہت زیادہ اسی پرائی پائی آئی نا، تے تھلے جڑاں دا فیر حساب لاؤ، اوہ کتنیاں گہریاں نیں، اوہناں نوں پانی تاں لگنا ہی ہے نا، ایسے طریقے نال لگدا۔ اللہ پاک دی قدرت ہیگی۔ دیکھ لو، آپاں سوچیا ہی نہیں آ گیا کہ اس طرح وی ایہناں نوں پانی لگ سکدا ہیگا۔ نہیں تے پوری زندگی اتوں آپاں بنا دینی سی پکا۔ ہاں۔ رہ جانی سی۔ رہ جانی سی۔ دیکھ لو، اینوں کتنا زیادہ پانی لگ گیا۔ چلو، ودھے تے سہی گی نا بیر۔ باقی ہاں، کھڈا ایویں بنا کے۔ بعد پانی دے دتا، کیونکہ اتوں اک تے پھٹسی بڑی سوہنی۔ ہاں۔ تے چھاں ہی بڑی پیاری گرمی۔ کیونکہ اسی اگے کٹائی کرائی نا تے گرو زیادہ کرے گی فیر۔ تے سارے جیہڑے تیار تور ہو کے پھردے نیں گے۔ نور جیہڑی ہیگی پائی پھردی ہیگی فراک اج۔ ایہہ چاچو اعجاز ہوراں جیہڑے آئے سی نا گفٹ، اوہناں چوں اوہناں نے سانوں وی اک دتی سیگی۔ باقی میری جیہڑی امانت آئی سی اوہ الگ سیگی، ایہہ چاچو جان ہوراں نے اپنے کولوں دتی سی، جیہڑی اوہناں بیٹیاں دی آئیاں سی، تے اوہناں نے کہیا چلو، میں کہیا نور نوں پیاری لگے گی تے نور نوں دے دینے آں گے۔ ماشاءاللہ نور ایہدے پیاری وی لگ رہی ہیگی۔ تے ہن فیر امی جان کیویں جا کے ایہناں نوں پہلے چھڈ آواں؟ موٹر سائیکل تے پہلے ایہناں چھوڑ آ۔ حسنین نوں لے آنا، پریشا نوں تے ایمان فاطمہ نوں۔ پریشا نہیں جانا۔ پریشا نہیں جانا؟ نہیں، عائشہ تے پریشا گھرے ہی رہنا۔ اچھا، چلو ٹھیک ہے۔ فیر ایہناں تناں نوں جا کے چھڈ آنا۔ نور نوں ہی چھڈ آنا، اے نور۔ تے باقی پہلے تاں میں سچ اوہ مچھلیاں جیہڑیاں اوہناں نوں کڈھ کے ایتھے باہر رکھ دے، چلو ہوا وغیرہ لگدی رہے۔ عائشہ نوں کہواں گا اوہدا خیال رکھے گی، اوتھے اندر ہی پئیاں ہوئیاں نیں۔ تے رات نوں جی ایہناں نوں تم اچھی طرح کور کر کے رکھیا، اتے وزن وغیرہ پا کے کہ اتے بلی وغیرہ جیہڑی نے اندر چھابا وغیرہ نہ کھول سکے۔ تے آ رہیاں جی اپنیاں مچھلیاں۔ راتی میرے بڑے بھیناں بھائیاں نے مینوں مشورے دتے نیں کہ حسن توں ایہناں واسطے نا اوہ ایکویریم جیہا کی کہندے نیں گے جیہدے وچ مچھلیاں پالدے نیں گے، شیشے والا لے، لیکن اوہدا خرچہ بہت زیادہ ہوئے گا۔ انشاءاللہ تعالیٰ لواں گے سہی لازمی۔ مینوں شوق بہت زیادہ ہے چیزاں رکھن دا۔ اک واری اوہناں نے کسے نے کہیا ہیگا کہ حسن توں ایویں برتن ہی رکھ، تے برتن ہی ماشاءاللہ نا بہتر رہن گے، برتن ہی چ کری ایویں رہن دینے آں۔ ایہہ ٹھیک ہے۔ رات نوں میں رس پائے سی، بڑی شوق نال رس کھاندیاں نیں گیاں۔ اور رس ہی کھا کے ماشاءاللہ دیکھو تکڑیاں ہوئیاں پھردیاں نیں گیاں۔ اینوں باہر لے چلنے آں، پانی ایہناں جیہا تھوڑا جیہا چینج کرنے آں تے نواں ایہدے پانی پانے آں، فیر رس ہی ایہناں نوں پا کے ہی منجاواں گا، کیونکہ پانی جیہا زیادہ ٹھنڈا ہو گیا نا، زیادہ ٹھنڈے پانی چ ایہہ کی پتہ سروائیو نہ کر پاندیاں ہون، ایس وجہ توں۔ باقی ایتھے رکھ دینے آں کہ ابو جان کہہ رہے نیں اودھروں لیٹ ہو رہی ہیگی تے اودھروں آ کے نا واپسی تے آ کے پانی تبدیل کراں گے۔ خوش بڑیاں ہوندیاں۔ خوش پھردیاں نیں کہ رات رس پایا رس کھا رہیاں نیں۔ کھاندیاں نیں گیاں، بڑی شوق نال کھاندیاں نیں۔ آہو، اس طرح ہی۔ ہاں، باقی خوراک وی ایہناں دی ہوندی، اوہ وی انشاءاللہ تعالیٰ اسی لے آواں جدوں شہر جاواں گے۔ مینوں اصل تے پتہ نہیں۔ فیڈ لے آواں گے۔ کتھوں آ فیڈ ایہناں دی، اوہناں لے کے آواں گے انشاءاللہ۔ فیر وی احتیاط ضروری ہیگی اے، ایہدے تے نا ڈھکن جیہا وی دے دینے آں گے کہ بلیاں توں بچیاں رہن گیاں۔ سردی وی نہیں لگدی تے اس توں ہٹ کے بلیاں توں بچیاں رہن گیاں ایتھے۔ تے میں سیمنٹ وغیرہ وا لواں، اس توں بعد چلنا آ گیا۔ پریشا نوں کہہ رہے آں کہ ایہناں نوں چھڈ آنا پہلے، فیر امی ابو میں نال رل کے چلا جاواں گا۔ چلنے آں جی ہن فیر۔ آیو نور، چلو تہانوں چھڈ آواں پہلے۔ حسنین ہوراں نے ایتھوں جی نال لے لیا ہیگا تے باقی یقیناً اج سردی بہت زیادہ ہیگی۔ دیکھو دھند ہالی تک کتنی گھنی ہیگی، تقریباً 12 وج گئے نیں گے، ہالی تک اتنی زیادہ دھند ہیگی، پتہ نہیں سارا دن دھند ڈگنی ہی نہیں ہیگی لگدا تے۔ تے چاچو چاچو یاد ہوراں لے سارے جنے آ گئے آں گے۔ باقی ماشاءاللہ دیگاں جیہڑیاں نیں پک رہیاں نیں گیاں تے چاچو امین جیہڑے نیں گے تے ادرک لہسن کول کٹ رہے نیں گے۔ پہلے ہن کیہڑی دیگ پکے گی؟ مٹھی؟ زردہ۔ زردہ؟ ہاں۔ ماشاءاللہ، پہلے ایندا مطلب مٹھی دیگ پکے گی۔ وغیرہ جیہڑے سارے پلوا تے بنا کے رکھن لگے۔ ہاں، اچھا، اچھا۔ ہاں، بنے گی پہلے جیہڑی نا زردے تے۔ ہاں، سردی بہت زیادہ سی کہ جیویں کہ تہانوں اوتھے دکھائی، دھند بہت زیادہ ہیگی تے ایتھے فیر بہہ کے اسی نا اگ ہی سیک رہے آں گے۔ تے ادھروں دادی جان جیہڑیاں نیں گیاں، اوہدے اندر آئیاں بیٹھیاں نیں گیاں تے ابو جان تے امی جان اوہناں کوئی اندر بیٹھے نیں گے۔ تے باقی اسی جیہڑے میں نال دے چاچو جان نوں کوئی ہیلپ کرانا۔ اگ جیہڑی بڑی مزیدار بل رہی آ۔ کوئی تو فائدہ ہویا۔ ہاں، کوئی تو فائدہ ایتھوں ہے نا، بہہ کے سیکنے آں گے۔ نہیں، کیونکہ باہروں بہت زیادہ جے نا سردیاں۔ پیر جمی ہویا ہے نا۔ نہیں، ویسے وی نا سردی دی وجہ الرجی ہو رہی، اوہ میری جینی بھائی حسنین، اوہنوں ہتھاں تے ہوئی پھردی، اوہ رتے رتے ہو گئے نیں گے۔ تے جے چھوٹی نور ہیگی، اوہندے وی ہتھ جیہڑے نا لال لال ہو گئے نیں، سج گئے نیں گے۔ ہاں۔ آ جیویں تہاڈے توں لال لال ہوندے جا رہے نا، آہستہ آہستہ لال ہو کے تے فیر سج جاندے نیں۔ میں تے واہ سڑ گئے۔ ہاں، ہاں۔ باقی اگے تہانوں دسنا سی کہ نور نوں نا اس طرح the infection جو ہو گیا ہیگا سردی دی وجہ توں، ایندا کی علاج ہیگا، تسی وی دسنا ہیگا۔ ساریاں دے جے ہتھ ہے نا سج گئے نیں گے تے درد بہت زیادہ اینوں ہوندی ہیگی۔ باقی ابو جان ایتھے اندر ہی بیٹھے ہوئے آن گے، اوہدے دادی جان کو تے اوہ نہیں نکلے نیں گے۔ اک منٹ، اک منٹ۔ کھلا یار ہتھیار، مینوں کھلا۔ کہ چاول جیہڑے ایندے وچ پائے نیں گے، ہالی تک چاول ہونے نیں گے بوائل، فیر انہاں دی ایویں صفائی ہونی جس طرح کہ اگے ہوندے۔ ہاں، بوائل۔ ابالنے ہی نیں، پنجابی اپنی تے ہوندا ہے ابالنے، ہاں، انگلش ہے بوائل۔ اچھا۔ ہاں۔ انہاں نوں ہن اچھی طرح بوائل کر کے تے اوتھے جیہڑا نا پانی وغیرہ یا تھلوں کڈھ لواں گے تے فیر ایندے پا کے تے فیر پکے گا جی زردہ۔ فیر نرم نرم چاول ہو جاون گے۔ نچاس دے وچ انہاں نوں جیہڑا نا پانا چاولاں نوں، فیر نرم تاں ہو جانے نیں۔ چل، ہن آرام لگے جا۔ شاباش، شاباش، بندے تو بہت چنگے نیں۔ مضبوط کر کے نپی، چاول ماشاءاللہ جیہڑے نا کافی سارے ہونے نیں۔ گل دے نال۔ اگلی نکر چ۔ نال گل دے۔ چاول بڑے ہی پیارے بنے تے بہت زیادہ خوبصورت لمبے لمبے چاول جیہڑے بنے، جیویں کہ دکان والیاں نے کہیا سی نا کہ اک نمبر چیز لے کے جا رہے، اولامبا نہیں آوے گا۔ ماشاءاللہ بہت پیارے بنے۔ ماشاءاللہ۔ تھوڑا جیہا ریڑے کر تے کجھ کر تے چاول رکھے بس۔ تے ہن جی فیر چاس تیار ہون لگی ہے جی زردے دی، کیونکہ چاول جیہڑے نیں اوہ تاں بوائل ہو گئے نیں بالکل، ماشاءاللہ جیہڑے نیں نرم نرم ہو گئے نیں گے۔ تے چاول پیارے وی بڑے بنن گے ماشاءاللہ، دیکھو کافی لمبے لمبے نیں گے۔ تے ہن ایندے واسطے چاس وغیرہ تیار کر کے فیر نا اتوں وچ ایڈ کر دیون گے۔ فیر انہاں نوں کوئی سیکا وغیرہ نہیں لگوانا ہیگا، دم ہی دینا ہیگا۔ اس توں بعد دم پٹ کے فیر اتے میوے وغیرہ جیہڑے اوہ پین اوتھے اوہ پانے نیں۔ تے ماشاءاللہ ایہہ چاس جی تیار ہو گئی ہیگی تے ایندے وچ ہی پاون لگے ہن فیر چاول۔ آرام نال۔ ہتھ ڈھلا کرے نا توں۔ ڈھلا کر۔ باقی ہن فیر چاول جیہڑے نیں انکل ہوری ایندے مکس کر رہے نیں کہ کوئی چاس جیہڑی اچھی طرح وی ایندے مکس ہو جاوے تے اینوں دے دیون گے تے دم۔ تھلے جیہڑے ایندے انگارے پئے نیں گے، کوئی ہور جیہے اتے چک کے سٹن گے۔ تے دیگ نوں ہی دم جیہا انکل ہوراں نے دے دتا ہیگا، سائیڈاں تے نا انگارے وغیرہ پا کے۔ ایس چیز نال جیہڑے نا چاول اچھی طرح بندے نیں گے، اتے وی انگارے سٹن نا۔ تے زردے دیگ نوں تاں پہلے دم دے دتا ہویا ہیگا۔ تے اونج فیر پلاؤ دی دیگ بناون لگے نیں گے، وچوں نا گرم پانی نال دھو کے پہلے اچھی طرح، جیہڑا نا کوئی وچ چکنائی وغیرہ ہوئی تے اوہ وی لہہ جاوے گی۔ تے ماشاءاللہ کول اگ بڑی زبردست جل رہی ہے۔ ہن آ جا۔ تھلے نا گھیو والے خالی شاپر سٹے نیں گے، اگ بہت زیادہ اوہناں نال جیہڑی نا تیز جلن لگ گئی ماشاءاللہ۔ تے گھی جیہڑا اوہ وی وک گیا، کھرنا شروع ہو گیا۔ تے کول جی زردے واسطے نا انکل ہوری گری نوں اچھی طرح کٹ رہے نیں گے، کیونکہ ٹکڑے کرنے پینے، ثابت تاں نہیں نا پانی ہیگی۔ تے فیر باداماں دی گلیاں ہی نیں گیاں، اوہ وی پہلے کہہ رہے سی کہ چھل لئیے، لیکن چاچا اعجاز کہہ رہے نیں کہ اوہ ثابت ہی پا دیے، ٹھیک نیں۔ ایہہ کہندے سی کہ اس طرح چھوٹی چھوٹیاں ہو جاندیاں تے پھیل جانیاں سی۔ لیکن ماشاءاللہ کافی نیں گیاں، اونج وی زیادہ جیہڑیاں نا دیگ چ ہو جانیاں نیں، کیونکہ چاچو جان نے ماشاءاللہ سامان جیہڑا ہے نا تھوڑا ایکسٹرا ایکسٹرا ہی لیا ہیگا، اتنا دیگ پیندا اوہدے نالوں وی ودھ۔ باقی پہلے چاچو اعجاز نے کہیا سیگا ایہناں چھلکے نہیں لاہنے بداماں توں، لیکن انکل نائی کہندے نیں گے کہ لاہنے ہی نیں گے، کیونکہ اس طرح فیر نا مزیدار کہہ رہے نیں چاول بنن گے۔ میں وی نال ہیلپ کرانا آ گیا۔ دیکھو فوراً لہندے جا رہے نیں، نرم نیں نا۔ کوئی کوئی پکے وی ڈھیر نیں۔ باقی ادھر اسی بداماں چھلکے لاہن لگے ہوئے سیگے تے ماشاءاللہ انکل نائی نے نا دیگ چکن وی پا تا ہیگا، باقی جیہڑیاں مصالحے وغیرہ سی اوہ وی ایڈ کرتے ہوئے نیں گے۔ تے ایہہ ہیگا مینوں لگدا چائنیز نمک، ایہہ وی جیہڑا نالے ایڈ کرن لگے نیں۔ ماشاءاللہ۔ باقی ماشاءاللہ ادھر پانی وغیرہ جیہڑا انکل ہوراں نے پا تا گوشت نوں بھونی لا کے، تے کول جیہڑا نا زردے دی تیاری ہو رہی ہے، مربہ وغیرہ جیہڑا نا۔ تے بداماں دی گلیاں دے چھلکے لاہ لئے نیں گے انکل ہور جیہڑے نیں وی واش کر کے تے اوتھے ایہناں سارے میوے مکس کرن لگے، کیونکہ اکٹھے جیہڑے ایہناں چھٹے ایہدے تے لاون گے۔ ماشاءاللہ دم آ گیا ہونا ہیگا ایہناں نوں، اوہ کافی ٹائم ہو گیا دم دتے نوں۔ ماشاءاللہ دیکھو بریانی کتنی زبردست بن رہی ہے، مزیدار بڑی بن رہی ہے۔ تقریباً 10-15 منٹاں تیار ہو جانی دیگ والی، کیونکہ اوندا دم جیہڑا پٹیون والا تے ایہہ جیہڑا۔ تے ہن جی فیر بریانی نوں وی نا دم دیون لگے نیں انکل جی۔ سائیڈاں تے جیویں کہ اوہناں دے انگارے وغیرہ سٹے سی نا، ایتھے ماشاءاللہ کافی بنے پئے نیں کوئلے۔ زیادہ اگ چھڈی کیونکہ زمین جیہڑی نا ٹھنڈی آ، ہاں۔ مر جانے جلدی۔ جیویں آہ مر گئے نیں گے، دیکھو نا۔ مجھ جانے نیں۔ مجھ جاندے نیں۔ ٹھنڈی ہے نا تے فوراً جے مجھ جاندے نیں گے کہ اوہ گرمائش نہیں رہندی ہیگی۔ باقی انکل ہور ایہناں دودھ دے اندر رنگ ایڈ کرن لگے نیں گے، فوڈ کلر ہوندا ہیگا۔ تے ہن جی فیر دودھ دے وچ فوڈ کلر جیہڑا ہے نا ایڈ کرتا ہیگا انکل ہوراں نے، تے اوہناں نوں اچھی طرح جیہڑا نا مکس کر لیندے آ۔ پیلا نہیں پانا؟ پیلا چاچو جی لون گئے ہوئے نیں۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا۔ تے پیلا کلر گھٹ سیگا، اوہ چاچو اعجاز ہن جا کے لے آئے نیں گے۔ ماشاءاللہ جیہڑے نا چاول بڑے پیارے بنن گے، رنگ برنگے میوے سارے وچ ہون گے، میوے جیویں کہ تہانوں پہلے دکھائے نیں گے۔ تے بڑے لذیذ، مزیدار تے VIP بنن گے۔ باقی میوے وی لے کے آ گئے آں، کلر وی ایڈ ہوئے پئے نیں گے۔ ایتھوں اتے پھڑی رکھاں فیر۔ چلو، اوکے ہو گیا۔ ہاں، ماشاءاللہ، سورج جیہڑا نا اوہ وی نکل گیا۔ ہاں۔ ماشاءاللہ۔ راجہ صاحب ہے نا، تیرے نیویاں دی کیا بات ہے۔ باقی ہن فیر نا سائیڈاں تے ہور اگ سٹ دینے آں کہ اچھی طرح نا یا دم آ جاوے۔ تے دوناں دیگاں نوں نا دم دے دتا ہیگا انکل نائی نے، تے ہن تقریباً ادھے گھنٹے تک کھلن گے۔ پلاؤ دے نال سمجھ لو، جے زردے دی دیگ اے، اوہ وی کھول دیون گے۔ سارے بیٹھے آں، اگ وغیرہ سیک رہے آں، گلاں باتاں تے بہنے آں گے۔ موبائل فون ایتھے میں چارجنگ تے لان لگا۔ اک مینوں ایہہ زیادہ مسئلہ بندا، موبائل فون دی بیٹری بہت جلدی ختم ہو جاندی۔ باقی ماشاءاللہ بریانی جیہڑی تیار ہو گئی، بڑی مزیدار بنی ہیگی۔ تے پہلے ایندا ہی دم کھولیا ہیگا، باقی ہالی تک نا پراں زردے پیا ہیگا، اوہدے نال ہن دم کھولنا ہیگا بعد وچ۔ ہاں جی، تے ماشاءاللہ پلاؤ دا دم جیہڑا کھول لیا۔ باقی ماشاءاللہ زردہ جیہڑا نا بڑا VIP بنیا ہیگا، اتوں دیکھن ماشاءاللہ دیکھو کنا پیارا لگ رہیا۔ سارے میوے ایندے پائے ہوئے نیں گے تے پلاؤ جیہڑا ہیگا اودھر لے کے چلے گئے نیں گے ابو جان ہوریں۔ تے زردہ جیہڑا ایہہ وی ہن چک کے بہت پیارا پیارا زردہ بنیا ماشاءاللہ۔ VIP چاول نیں چاچو جی، ماشاءاللہ بڑے VIP بن گئے نیں۔ چل چل۔ مکس ہو گئے۔ نہیں، اجے رلانے۔ ہالی تک ہن رلانے نیں۔ ہاں۔ چلو، مکس کرنے نیں اوہ۔ چلو میں پانی۔ چلو بھیا تسی پاؤ۔ ماشاءاللہ بیوٹیفل کم ہو گیا۔ دیگاں جیہڑی نا جیہڑے لے کے آ رہے نیں بھائی، جیہڑا کر رہے نیں اچھے طریقے جیہڑا مکس۔ اور ماشاءاللہ پورے محلے جیہڑا نا الحمدللہ جیہڑا نا کر دینے آں۔ فرق ہے استاد جی نا۔ ہاں؟ میں کوڑ ماریا؟ بالکل تو سچ۔ منہ ایتھے گھت کجھ نہیں ہوندا یار۔ سینہ زبر ہے۔ نہیں، ویکھی کھڑا، منہ ختم پڑھ لئی بات۔ ختم پڑھ لین دے بعد۔ اگے تو بنائیندا ہے۔ کھانا بنا۔ تے ماشاءاللہ جی زردہ دیکھو کتنا زبردست بنیا، تے زردے توں بعد ماشاءاللہ پلاؤ بنیا ہیگا۔ چاچو جان تقسیم کرنا شروع کرن لگے۔ نہیں، ختم واسطے کڈھن لگے۔ اچھا، اچھا۔ على محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. کہ میں وی چاول لے کے آ گیا، ایتھے بہہ کے جیہڑا نا کھا لینے آں اندر ابو جان ہوراں کول۔ تسی چاچو جی اوتھے بیٹھ جاؤ، میں اندر بیٹھ، اودھر بیٹھ، او اوتھے ابو جان ہوراں کول، میں ایتھے آیا۔ بہہ کھانے آں۔ ماشاءاللہ چاول بڑے VIP بنے نیں گے۔ ہاں۔ لنگر بھائی صاحب۔ الحمدللہ چاول کھا لئے نیں گے۔ چاچو یاد ہوری ہالی تک بیٹھ کے چاول تقسیم کر رہے نیں گے، کیونکہ ماشاءاللہ دیگاں جیہڑیاں 10-10 کلو چاولاں والیاں پکیاں ہوئیاں چنگیاں، اس وجہ توں نا ہالی تک چاول جیہڑے نیں نہیں تقسیم ہوئے نیں۔ دوروں دوروں آ رہے نیں، ساڈے محلے چ نا ایتھے آ کے لے جا رہے نیں گے۔ تے باقی ماشاءاللہ سورج دیکھو کتنا خوبصورت لگ رہیا۔ اج چون دھپ نکل گئی ہیگی، لیکن سردی اوویں ہی ہیگی جیویں صبح ہیگی۔ تے دادا جان تے چاچو ہریرہ ایتھے بہہ کے اگ وغیرہ جیہڑے نیں سیک رہے نیں، کیونکہ سردی تاں لگدی پئی نا، ٹھنڈی ہوا چلی ہوئی ہے۔ تے میں جان لگیا کہ گھر جا کے نا حسنین ہوراں نوں چھڈ آنا گا، امی ابو نوں بعد وچ آ کے لے جاواں گا۔ چلنا جی ہن فیر گھر۔ تے اودھر چاچو یاد نے نا عائشہ تے پریشا واسطے کوئی چاول وی دتے نیں گے، اوہ وی اوہناں نوں جیہڑا نا دتی آنا یا پچھے لے کے۔ گھر جی میں آ گیا ہاں گا، باقی حسنین ہوراں نوں چھڈتا ہیگا تے برتن ہی چاچو یاد ہوراں لئی جانا جیندے چاول لے آندے نیں گے۔ تے ماشاءاللہ دیکھو سامنے فصلاں کتنی خوبصورت لگ رہیاں نیں، کیونکہ دھپ نکلی ہوئی نا، صبح صبح تے کلیئر نظر نہیں آ رہیاں سی۔ حسنین آندے والے مچھلیاں دی خبر لون لگ گیا ہیگا۔ ہاں۔ ایہناں دا ماشاءاللہ نا کوئی کرنے آں گے سیٹ اپ وغیرہ، یقیناً مینوں نہیں سمجھ آ رہیا کی کیتا ہے۔ تسی تے کہیا برتن نے، برتن نے تاں میں چھڈتی ہوئیاں، لیکن اس توں ہٹ کے کوئی ایندا پیارا جیہا سیٹ اپ ہوئے نا، جتھے نظر وی آون ساریاں کلیئر، تے اوہ انشاءاللہ تعالیٰ ایندا کرنے آں کہیں۔ ہو گئی خالی؟ ہور لیا۔ عائشہ برتن، عائشہ کپڑے دھوون نوں لگی ہوئی ہے کہ مشیناں وغیرہ وی اودھر چلائیاں ہوئیاں نیں۔ تے چلنا آ گیا ہن فیر میں۔ ہن فیر سارے جیہڑے ایہناں گلاں باتاں نوں لگے ہوئے آں گے، کیونکہ ماشاءاللہ دھپ نکلی ہوئی سی، کمرے چ باہر نکل کے کھڑے نیں گے کہ ماشاءاللہ ہن جیہڑا موسم جیہڑا تھوڑا گرم گرم ہو گیا، کہ ٹھنڈی ہوا چلی ہوئی سی، اوہ وی جیہڑی نا رک گئی ہیگی۔ تے باقی کچھ ٹائم تے چلنے آں گے فیر گھر، کچھ ٹائم جیہڑا نا گلاں باتاں تے بہنے آں گے۔ چاچو ہریرہ اور دادی جان ماشاءاللہ چون طبیعت بہتر ہے، باہر ہی آئی کھڑیاں نیں گیاں۔ تے سارے گلاں باتاں کرنے آں، اس توں بعد فیر انشاءاللہ تعالیٰ گھر وی جانا۔ گھر جا کے وی ہالے تک کافی کم کرنے نیں گے۔ اوہ چاچو جان the garden تے نظر مار رہیا سی، ماشاءاللہ دیکھو کتنا بیوٹیفل وچ پھل پھل لگے ہوئے نیں گے۔ ڈوڈیاں وغیرہ جیہڑیاں اتے کھڑیاں کھڑیاں نیں گیاں، ہالے تک نا ساریاں ڈوڈیاں کھلن گیاں وی۔ تے ماشاءاللہ ایہہ دیکھو کتنی بیوٹیفل ڈوڈی لگ رہی ہیگی۔ کنڈے ایہدے تے بڑے ڈینجرس جیہے تے خطرناک لگے ہوندے نیں گے۔ ایہہ اصل تے ہے نا فارمی پھل تے یا دیسی ہیگا، کنڈے تے ایہدے تے ہی ہوندے نیں، لیکن ایہدے تے گھٹ ہوندے نیں اوہدی نسبت، چھوٹے چھوٹے ہوندے نیں۔ ابو جان، ایتھے تے نظر ہی نہیں آ رہیا ہیگا کوئی نا، لیکن ایہدے کنڈے چبھ جاون تے پیڑ بڑی ہوندی ہیگی۔ کانٹے، ہاں۔ ہاں، ایہدے کانٹے بڑے ہوندے نیں گے خطرناک۔ ماشاءاللہ گل جیہڑے اتوں ہور کڈھ رہیاں نیں گے ٹہنیاں، تے اگے بہت زیادہ گرو کرے گا ماشاءاللہ۔ ابو جان، یاد ہے نا گھر بناون نوں پہلے آپاں پچھوں کتنیاں چیزاں کڈھیاں ہوندیاں سی، بڑا وڈا گارڈن آ گیا۔ اگے گارڈن بناواں گے چھوٹا جیہا۔ ہاں، میرا ابو جان دل ہیگا اپنی پڑوسیاں والی زمین ہے نا، کیویں اپنے کول لئیے۔ اصل تے اوہناں نوں دیویے نا آپاں نقد پیسے، ہاں، فیر اوہ دے دیون، اوتھے بڑا کھلا ماحول ہونا انشاءاللہ۔ ایہہ وی ساڈا نا اک خواب ہے۔ کچھ میرے کل بہن بھائی کہہ رہے سی، حسن تہاڈا تاں نواں توں نواں جیہڑی نا خواہش ہوندی ہیگی کہ اگے تسی کاروبار دی کیتی، لیکن انشاءاللہ تعالیٰ کاروبار جیہڑا اوہ ساڈا اوہ وی اک ڈریم ہیگا۔ لیکن جیہڑا مین خواب ہے نا کہ کوئی اپنا گھر دے نال اٹیچ ہووے جگہ، جیویں کہ سانوں پسند وی ماشاءاللہ بڑی آئی ہوئی پڑوسیاں the back side, اوہناں نوں ضرورت ہیگی پیسے دی، اوہناں نے سانوں کہیا ہویا وی ہیگا، انشاءاللہ تعالیٰ جدوں ہوئے نا اکٹھے پیسے اوہناں نوں دے کے نا تے فیر اوہ لے لواں گے۔ اوہ اپنا گھر بنا لون گے اگے اچھا جیہا اوہناں پیسے نال، تے اسی اوتھے ہی اپنا گارڈن بیک سائیڈ تے بنا لواں گے۔ اوہناں دے گھر دا وی سمجھ لو اوہ وافر ہی اک طرح دا حصہ پیا ہیگا۔ تے اوتھے جیہڑا نا اسی اپنا پیارا جیہا گارڈن نال اور وی بہت کچھ سوچیا ہویا ہے اوتھے بناون دا، لیکن انشاءاللہ تعالیٰ جیویں وی ہیگا ماشاءاللہ ہن تاں ویوز وی ابو جان دوسرا تیسرا دن ہے، بہت اچھے آ رہے نیں، اچھے خاصے۔ بہت بہت شکریہ جیہڑے میرے بہن بھائی میرے چینل تے نویں آ رہے نیں، موسٹ welcome اوہناں دا۔ تے ویڈیو جیہڑی مکمل سی واچ کیتی کرو، سبسکرائب وی لازمی کیتا کرو۔ آپاں جلدی جلدی 20,000 سبسکرائب کریے۔ 20,000 سبسکرائب تے بڑی وڈی پارٹی دا انشاءاللہ تعالیٰ پلان بنایا ہویا ہیگا، کیونکہ 10,000 سبسکرائب تے وی کوئی پارٹی نہیں کیتی۔ انشاءاللہ۔ 1000 سبسکرائب تے کیتی سی پارٹی تے 500 سبسکرائب تے کیتی سی، اوہ وی چکن لیگ پیس آپاں تلے سی، یاد ہے نا چاچو نواز ہوراں نال مل کے۔ تے اوہ پرانیاں گلاں نیں۔ انشاءاللہ تعالیٰ ہن نا فیر اک بہت وڈی پارٹی کراں، بڑے بڑے یوٹیوبر انشاءاللہ تعالیٰ مہمان ہی بڑے دوروں دوروں آون گے اس پارٹی دے وچ انشاءاللہ۔ بس تسی 20,000 سبسکرائب کیویں وی کرا دیو، کیونکہ ادھے میرے بہن بھائی نیں جنہاں نے سبسکرائب نہیں کیتا ہویا۔ ہاں، سبسکرائب کر دیو دبا دبا۔ اج ویڈیو وچ انشاءاللہ جیہڑا نا 20,000 ہو جان تے کل آپاں حسن کول پارٹی کھائیے۔ انشاءاللہ۔ فیر دیکھاں گے کیویں بھجدا اپنے توں۔ ہاں۔ اوہنوں بھجن نہیں۔ اوہ تاں ایویں ہی ہیگا۔ کوئی نہیں، صبح اج ہو جاون، میں صبح جدوں وی مینوں ارینج کرنا پیا، میں پارٹی انشاءاللہ تعالیٰ لازمی کراں، وعدہ کرنا ہیگا میں۔ سانوں کافی ٹائم ہو گیا، چاچو اعجاز ہوراں نال گلاں باتاں تے بہہ گئے سی، اتنا زیادہ ٹائم ہو گیا ہیگا۔ سامنے سورج دیکھو سی غروب ہون والا ہے، تے باقی ہن فیر چلنے آں گے گھر۔ ماشاءاللہ پچھے بیک سائیڈ فصلاں the view دیکھو کتنا خوبصورت ہے۔ ایتھوں ساڈا وی گھر نظر آندا، اوہ سامنے رہیا، اوہ جی سامنے نظر آ رہیا ہیگا، ایہہ ساڈا گھر ہے۔ باقی چلنے آں گے سکون نال نا۔ سارے مہمان چلے گئے۔ سچ تہانوں دسیا نہیں ہیگا جی، دادی جان نیں گے، اوہناں دی ماشاءاللہ طبیعت ٹھیک سیگی تے اوہناں نے کہیا میں گھر جانا ہیگا، حالانکہ اوہناں نے ضد لا لئی۔ فیر اسی کہیا چلو تہاڈی مرضی ہے کہ تسی اگر اپنے گھر جانا، نہیں تاں امی ابو نے کہیا سی چلو تہاڈی ہن نا فیر دوائی لے آنے اگر تہاڈی طبیعت نہیں ٹھیک ہے۔ اوہناں نے کہیا نہیں، میں ہن ٹھیک آں گی تے میں اپنے گھر جانا ہیگا، تے اوہ اپنے گھر چلے گئے نیں گے۔ کل چاچو نواز ہوراں لے آئے سیگے، فیر رات نوں چاچو اعجاز ہوراں لے آ گئے سیگے تے فیر چلے گئے نیں گے اپنے گھر۔ تے ایتھے چارجر کھڑا ہیگا یار، اوہ لا لئیے۔ ہاں لگدی نوان، چلنے آں ہن فیر گھر۔ ٹھیک ہے چاچو جی۔ ٹھیک ہے جناب۔ اوکے۔ بہت مہربانی، شکریہ۔ تسی سوچ رہے ہووگے اچانک حسن کتھے آ گیا، جا تاں گھر رہیا سیگا۔ اصل تے نا، میں گھر جدوں پہنچیا آں گیا، اوتھے اک انکل منڈی والے آئے کھڑے سی، اوہناں نے کچھ ابو جان کول پیسے لینے سیگے تے اوہناں نے کہیا پیسے دیو۔ میں کہیا پیسے تاں کوئی نہیں، جدوں سیلری آئی اودوں تہانوں کچھ دیواں گے۔ تے کہندے فیر مینوں چھڈ تاں آ نا توں چوک تک۔ چوک تے آ کے اوہناں نوں چھڈیا، موٹر سائیکل اوہناں کوئی نہیں آ گیا۔ تے میں کہیا چلو دادی جان ہوراں لئی ہوئی جاواں۔ ماشاءاللہ دادی جان جیہڑی ایتھے بہہ کے اگ سیک رہی ہے۔ اج ماشاءاللہ دادی جان دی چون نا طبیعت بہتر ہیگی پہلے نالوں۔ جی بیٹا، اسی اس واسطے آ گئے آں، آمنہ دے سکول والیاں نے دو تنی ویری فون کیتا، تن دفعہ دے۔ اوہناں آکھیا آمنہ نہیں آئی دوئے دن۔ تے اس واسطے کیونکہ، ہاں جی۔ یار سکولوں آنا۔ تے فیر ہاں، فیر اودے من وگ جساں جے طبیعت سیٹ ہوئی تے ایتھے ہی رہساں۔ نہیں، نہیں، تسی آیا جے، میں اج جی تہاڈے نال اتنی یقین کر جو ساریاں نے کہیا ہیگا رہیاں ہی نہیں او۔ ایہنوں صبح آمنہ نوں اوتھوں ہی بھیج لویے، لیکن چلو کوئی بات نہیں۔ نہیں، ساریاں ہی آکھیا، شازیہ ہی آکھیا، مطلب بھئی آمنہ نوں میں تیار کر کے گھلساں، شہناز ہی آکھیا میں گھلساں، سمیرا ہی آکھیا اسی تیار کر کے گھلی رکھساں۔ میں کہیا نہیں، نہیں، اودے مڑ کپڑے کپڑے کدے بندہ سارے چا کے ایتھے لیا۔ تے مڑ اس طرح۔ ہاں، کی؟ اس پر حالی تے دودھ پیندی آمنہ۔ کیونکہ اوتھے بچے ہوندے نیں تے ہوندی ہاں، سارے ایہنوں سردی لگ جانی اے۔ ساڈی نور واقعی نور دے ہتھ ہی پکے کھڑے آ۔ ویکھو نا، ہن ایہنوں سوج جیہڑی آ، اتے آنی شروع ہو گئی اے۔ سوج جانے نیں۔ ہاں۔ میں اگے منجی تے پئی آں، ایہہ وی نہ بیمار ہو جاوے، اس واسطے آئی آں۔ تے بالکل راتی میں رات نوں گئی آں نا۔ ویسے دادی جان، میں اگے ویکھ رہیا سی، تسی دو دن گھر چ کوئی نہیں سی نا، رونق جی کیویں اوہ نہیں لگ رہی ہے کہ جیویں ماشاءاللہ پہ سنا سنا جیہا جیویں لگ رہیا۔ میں وی کافی دناں بعد آیا نا، کیویں نا عجیب عجیب جیہا گھر لگ رہیا۔ پیا لگدا جیویں نواں نواں گھر۔ نواں نواں گھر ہووے، اسے طرح ہی لگ رہیا ہیگا۔ باقی باہر دادا جان چیزاں کڈھیاں نیں، اوہ تہانوں دکھانا۔ ماشاءاللہ آلو وغیرہ جیہڑے لگے ہوئے سی، اوہناں دی ولاں جیہڑیاں اتوں سڑدیاں جا رہیاں نیں گیاں۔ ایتھوں اگلے دن آلو کڈھے سی، یاد ہے نا تہانوں؟ تے ایہدے تھلوں اج فیر چیک کریے۔ پٹ کے دادا جان ہی مینوں لگدا ویہندے ہی رہندے نیں گے۔ آہ دیکھو، اوئے ہوئے، ماشاءاللہ، بیوٹیفل۔ نال نال دو تن آلو نیں، لیکن نیں گے چھوٹے چھوٹے۔ بہت پیارے نیں گے بھائی جی، ایہہ خراب نہ ہو جاون، ہالی تک چھوٹے نیں گے۔ ایہناں دے اتے پانے آں مٹی۔ ایہدوں ہور تہانوں کڈھ کے تھلوں دکھانے آں۔ وڈے آلو جیہڑے نیں اوہ آپاں چیک کرنے نیں، چھوٹے آلوآں نوں تنگ نہیں کرنا ہیگا، کیونکہ چھوٹے آلو جیہڑے نیں پل کے وڈے ہون گے۔ آہ دیکھو جی، بیوٹیفل۔ اوہ تھلے وی ہیگا۔ ایہہ آلو نیں گے وڈے، ایہہ تیار نیں گے بالکل۔ ایہہ پٹ لینے آں، لے جاواں گے یا دادا جان ہوراں نوں ایتھے دینا۔ آہ دیکھو جی، اج فیر میں دو آلو پٹ لئے تازے۔ دوسرے تیسرے دن بعد پٹی رکھے کریے۔ ماشاءاللہ آلو چیک کرو جی، VIP۔ تے ایہہ جیہڑا نا آلوآں دا ہن پودا اگنا شروع ہویا، ایہدے تھلے بڑے وڈے وڈے آلو بنن گے۔ سورج مکھی ماشاءاللہ گرو کر رہی ہیگی۔ ایہہ جی بوٹی لائی ہوئی سیگی پھلاں والی، اوہ وی جیہڑی ماشاءاللہ کافی گرو کردی پئی۔ لہسن وغیرہ جیہڑا اوہ وی ودھنا شروع ہو گیا، پانی وغیرہ ایہناں نوں لگدا ہے نا۔ تے سورج مکھی دے ایتھوں بیج میں لے جاواں گے، سامنے فصل ہی کرنا ہے انشاءاللہ نا۔ ویسے نا اگر اوتھوں پٹے جاون نا آلو تے کافی ماشاءاللہ نکل جانے نیں۔ دادا جان، آلو چیک کرو۔ ہاں۔ اج فیر کافی نکلے نیں گے۔ ایہہ کی کرن لگے ہو؟ ہاں، مانجو ہے نا۔ نہیں، رک جاؤ، میں دو دن آ گیا، تسی پانی وا مارنا، رہن دیو۔ میں پوترے تے کم نہیں کدے کرایا۔ ہاں۔ اچھا۔ چلو، ایہہ پانی ہے، مار کے رکھ دینا۔ ہاں، تے سرچا جیہا مار دیو۔ پوترے تے کدے میں کم کرنا۔ نہیں دادا یار، کوئی نہیں، بس سرچا ہی مارنا ہی ہے۔ تے باقی آلو جیہڑے نا بڑے یقیناً VIP نکلے۔ اگلے دن والے جیہڑے میں لے گیا سی، اوہ وی گھر پئے ہوئے نیں گے۔ ایہہ دادی جان تسی پکا کے چیک کرنے نیں، ماشاءاللہ نرم بڑے نیں گے ایہہ نا۔ ویسے اوتھے بھن لیا جی، انگارے وانیاں انگاریاں تے۔ ایہہ دادا جان پانی مارے۔ ہاں، ایہنوں بھننے آ ایتھے۔ آندے گندے پھر ہوندے۔ باقی ماشاءاللہ خوبصورت آلو۔ دیکھو کتنے بیوٹیفل نیں۔ میں پاکستان وچ اس طرح دے آلو ویکھے نہیں نیں گے، ایتھے ہی ویکھے نیں۔ پاکستان وچ میں نہیں ویکھیا اجے تک نا۔ محمد علی دے گڈے ہوئے۔ بڑے بیوٹیفل نیں۔ باقی لو، آمنہ توں آپ بھن کے کھانے، ٹھیک ہے نا؟ مینوں تاں لیٹ ہو رہی، میں دادی جان جانا آ گیا۔ کیونکہ ہاں۔ کلر بہت سوہنا۔ اچھا، ویڈیو اپلوڈ کراں، کر دینا۔ باقی دادا جان ویڈیو اپلوڈ کر کے دے دتی، تے ہن فیر میں گھر چلنا آ گیا۔ تے ہن لو اتنی زیادہ دھند پے رہی ہیگی، پتہ نہیں رات نوں کتنی زیادہ سردی ہووے گی، تے ہن ویکھی ڈٹھی جاوے گی۔ تے باقی اک دو کم نا یقیناً ایتھے دادا جان ہور گھر وی آ کرنے نیں گے، لیکن اوہ اک دو دناں تک میں تھوڑا ویہلا ہو لواں دوسرے کماں چوں، فیر آ کراں گے۔ میں کچھ بھین بھائیاں نوں تاں پتہ چل گیا ہونا ہیگا، اک تاں مسجد دا کم ہیگا، اوہ وی لازمی آ کرنا، لیکن انشاءاللہ تعالیٰ کراں گے نا، تہانوں دساں گے وی اودوں۔ باقی یقیناً نا ہوا انج لگ رہی ہے کہ جیویں تیر وجدے نیں گے، پورا جسم جیہڑا درد ہو رہیا ہے، اتنی تیز ہوا پے رہی۔ سر تے کیپ کر لینا، سکون نال جانا، آرام آرام نال، زیادہ جلدی کرن دی ضرورت نہیں ہے۔ باقی ماشاءاللہ فصلاں نظر مارو، جیویں بدل آئے پھردے نیں زمین تے۔ بہت خوبصورت دھند لگ رہی ہے کہ اس سائیڈ تے ایویں ہی لگ رہیا ہے۔ باقی ہن ہلے اتنی دھند پے رہی، پتہ نہیں بعد کی حالت بننی ہے، میں ہی سوچ رہیا آ گیا۔ رات نوں فیر بہت زیادہ دھند ہووے گی بھائی، اور ایہہ چارہ وغیرہ بنا کے۔ تے پنڈ چ آندے نال ہی ویلکم ہوندا جی دھند دا، بہت زیادہ ادھر وی دھند ہے جی۔ ہنے لا یار، پتہ نہیں کی ہو گیا اج، سمجھ نہیں لگ رہی، سردی بہت زیادہ ہے۔ تے واپس گھر جی میں آ گیا۔ باقی عائشہ جیہڑی ہے بیچاری آ سارا دن کم لگی ہوئی۔ عائشہ، توں ہن نا اگ بال کے لازمی سیکنی ہیگی، کیونکہ تیری طبیعت خراب ہو سکدی، جیویں اگلے دن ہو گئی سی۔ ٹھنڈ لگ گئی ہیگی، آٹا گنھ رہی ٹھنڈے پانی نال۔ تے اچانک ایہدی نا طبیعت خراب ہو گئی، بے ہوش ہو گر گئی۔ مینوں تاں اس دن چکر جیہے آئے سیگے تے میں جا کے اوتھے اندر منجی تے بہہ گیا، ابو جان نوں بلایا سیگا تے بعد تھوڑی طبیعت بہتر ہوئی آہی تے میں خود جا کے اپنی دوائی لے آیا، لیکن عائشہ دی طبیعت اتنی زیادہ خراب ہو گئی کہ ایہدے کول چلیا ہی نہیں جا رہیا سیگا۔ تے فیر امی ابو جا کے عائشہ دی دوائی لے آئے سیگے تے ایمان فاطمہ دی۔ ایمان فاطمہ نوں سیم ایویں ہی ہویا کہ بے ہوش ہی ہو گئے۔ لیکن باقی ایدھر پوری فیملی جیہڑی بیٹھی ہیگی، سردی جیہڑی بہت زیادہ ہے نا، تے سردی۔ اینوں میں کتنی واری روکیا ہیگا، نور توں پانی چ ہتھ نہ ماریا کر، پانی دے ہتھ دی وجہ توں نا اینوں انفیکشن ہویا ہیگا۔ ہن ٹھیک ہو رہی۔ ہاں، کوئی نہیں، آہستہ آہستہ ہو جاوے گا۔ اینوں نا مزہ مان گئی۔ ہاں، ایہہ نا تسی وی مینوں مشورہ دینا ہیگا کہ نور دا ایندا علاج کی ہیگا؟ ویسے تاں میں تاں زیادہ پڑھیا ہیگا، کہندے نیں کہ خون جمن دی وجہ توں۔ نور دے ہتھاں تے ہیگا، اوہدے پیراں تے۔ نک پٹ دے۔ اوہدے ایمان فاطمہ پیراں تے ہی اس طرح؟ پیراں تے اس طرح ہیگا کہ اوہدے اس سردی دی وجہ توں انفیکشن ہو گیا نا۔ زخم بن گیا۔ تلیاں نیں، پیراں تلیاں تے۔ اچھا، ایمان فاطمہ نوں سیم ہویا پیا۔ ایندا علاج کوئی نہ کوئی ہونا ہیگا، کوئی ٹیوب جیہی ہیگی، میں ٹھیک طرح پڑھیا نہیں۔ ہاں، سردی دی وجہ توں ہیگا۔ اینوں وی ہیگا پیراں تے؟ ہاں، اس جگہ تے بنیا ہویا۔ ہاں، تے انگوٹھیاں تے بنیا ہویا۔ چلو کوئی وجہ توں خشک ٹھنڈ پیریں نوں دی وجہ توں مسئلہ ہیگا۔ ایہہ نہ تاں اپنے لئی ہیٹر ہے۔ ہاں۔ تے لکڑی نوں وی آپاں اتنی ساری اتنی میں ایتھے اندر تے اسی بالدے نہیں آں کہ چھتاں جیہڑی کالیاں ہو جاون گیاں۔ ویسے پکھے دی انج حالت ہو جاندی سی، اگر ایتھے اندر ہن دھواں وغیرہ ہویا تے کی ہونا ہے؟ تے جیہڑا نا لکڑی آپاں اتنی ساری اگ پانے تے توں یار، اسی کھیڈ رہے ہیں۔ ہاں جی۔ جیہڑا مسے آپاں کھانا بنانا ہے، کھانا بنا کے باقی تھوڑی جیہڑی اگ ہوندی اوہ۔ اوہ من لکڑاں لے کے آئے سی تے من لکڑاں انج گئیاں نیں جیویں ثواب دا کم ہوندا ہے۔ اوہ تسی کہندے ہوندے نا فیر۔ ایہہ نا جیہڑی دادی دی طبیعت خراب ہے، تے ساری رات آپاں اگ بال کے بیٹھے آں۔ دادی کر کے پائی تے باہر چاچو دی یاد دے وی ساریاں فیملی اکٹھیاں سی، اگ بالی رکھی تے اس وجہ توں ختم ہوئی ہے۔ ہاں، پتہ تاں نہیں ہے کہ اس طرح ہو جانا۔ ہاں، اچانک فیر اوہ آیا۔ کوئی نہیں، اللہ پاک اسی صبح فیر لا لواں۔ ہاں، جیہڑے دادی جان دی طبیعت خراب ہوئی سی، تقریباً طبیعت خراب ہون نوں گھنٹہ اک پہلے نا اسی لکڑاں لے کے آئے سی، راتوں رات فیر اسی بال لئیاں صبح جیہڑا نا۔ کی ہے؟ اوتھے وچ بہہ جا لک کے۔ ہاں۔ اگے آنڈا ہی اک لے دتے سی، جا کے میں آنڈا کھانا، آنڈا لے کے دتے سی بھئی نور نوں ٹھنڈ زیادہ نہ لگ جائے۔ میں کہیا تیری دادی لو لئی ہے یار، اوتھے گئی ہے، مسئلہ نہ بن جاوے۔ نہیں، ماشاءاللہ طبیعت اوہناں ٹھیک سی، ہن ہو کے آیا۔ ٹھیک ہے فیر۔ ہاں، ماشاءاللہ بیٹھیاں سیگیاں چلھے تے اگ وغیرہ سیک رہیاں سی۔ ویسے ابو جان اج گھر عجیب عجیب اوہناں دے لگ رہیا سی، جیویں نا میں سالاں بعد گیا۔ اوہ اوہناں نوں خود کہہ رہے نیں، سانوں محسوس ہو رہیا جیویں نویں نویں گھر چ آیا۔ 2 دن ایتھے اک دے گھر چ نہ ہوئی، نہیں لگدا، پتہ نہیں کدوں دے سی گھر کوئی نہیں، تے نا فیر 3 دے تے ہو گئے۔ ہاں، اوہ ایویں ہی لگ رہیا، مینوں وی لگ رہیا سیگا۔ نور دے ایکشن چیک کرو، ایکشن چیک کرو، اوہ کیا کر رہی ہے۔ پاپا دی پری۔ تے چلو ٹھیک ہے، باقی ہن فیر انشاءاللہ تعالیٰ صبح ہی نواں ولاگ بناواں گا۔ اج ہک ہی ولاگ بنیا سی، مینج کرو جنا وی ہیگا۔ انشاءاللہ تعالیٰ صبح نیکسٹ اچھے توں اچھے ولاگ ملاقات ہوئے گی۔ ٹھیک ہے، اپنے والا جیہا ولاگ ہوندا تے ختم کرنا۔ چل کے اپنے چینل لازمی سبسکرائب کرنا، ویڈیو لائک کر لینا کہ دوستاں رشتے داراں شیئر وی کر لینا۔ اوکے، thanks for watching, اللہ حافظ۔